بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال آ میرے سارے بھین بھراواں دا؟ میں امید کرنی آں میرے بھین بھرا سارے ٹھیک ہون گے۔ اللہ دا شکر اے، میں وی ٹھیک آں۔ میرے بھین بھرا خوش تے آباد رہو۔ میں لگی سی بنان املی آلو بخارے دا شربت۔ اوہ بنا کے صبح صبح میں پینی ہونی آں۔ اوہ لگی سی بنان، بڑا ہی مزے والا ہوندا اے تے کھٹا مٹھا تے پین چ ہوندا اے۔ تے اس توں بعد ناشتہ بنانے آں، کرنے آں۔ بچیاں نوں بھیجیا سکولے، ناشتہ کر کے گئے سی بچے۔ بی کڈھ لیا نا میں وچوں پہلے۔ چھلکا وی پانا اے؟ نہیں، چھلکا نہیں پانا میں۔ تخم لنگا ختم ہوئی اے، تخم۔ سکون ملدا اے، میں پینی آں تے صبح صبح۔ ایہہ کہ دو گلاس، دو تن گلاس پی لیندی آں، بچیاں نوں وی دینی آں۔ بچے وی وچارے ٹھیک نہیں ہے گرمی دی وجہ توں، کئیاں دا گلا خراب ہو گیا، کھانسی کردے پئے نیں، ایہہ گرمی دی وجہ توں۔ فیر ایہہ سکون ہوندا۔ میں وی ایہہ پیتا تے میرا گلا میرا خراب ہویا نہیں، ٹھیک ہو گیا۔ ہاں، دوائیاں نال سگوں الٹا ہو جاندا اے، دوائی لیا کے نا، ہور سگوں الٹا ہو جاندا گلا خراب۔ ایہہ گرمی نال سارے نقص ہوندے نیں تے گرمی مسانہ، جگر دی گرمی تے معدے دی گرمی صحیح اے۔ صحیح اے، تے باقی میں اس واسطے تاں ہی بنانی آں۔ چلو بہت اچھا۔ ایہہ پرے بوٹی لگی اے ساڈے والی۔ ایہہ دیکھ، ایہہ والی اے، لگا ہویا پودینہ، ایہہ وی اچھا اے، ایہدا وی۔ تے میں گرائنڈ کر کے کدی وچ پا لینی ہونی آں، اوہ وی پانی اچھا ہوندا اے، اوہ وی ٹھنڈا ہوندا اے پودینہ وی۔ دوائیاں کھا کے سگوں الٹی پٹھی ہو جاندی آ، مینوں دوائی لڑ جاندی اے، میں اس واسطے کھا نہیں سکدی۔ تے میں ہن ایہہ والے دیسی نسخے لگی آں کرن کہ پانی شربت وغیرہ بنا بنا کے پینی آں، ایہہ وی اچھے نیں۔ ہاں جی۔ باقی معدے دی گرمی گرمی واسطے نا، جگر دی گرمی واسطے تینوں فرق نظر آؤندا۔ باقی اللہ پاک شفا دے، اللہ پاک کرم کرے۔ تو ایہہ لو جی، ایہہ کی نکلیا؟ ایہہ اللہ دا گھر چ رہیا ہن۔ ہاں جی، ایہہ علیحدہ ہو گیا۔ ایہہ وچ گرائنڈ نہیں، گرائنڈ نہیں کریا؟ نہیں، نہیں، گرائنڈ میں کرنی تے ہے آں، میں اج گرائنڈ نہیں کیتا۔ ویسے ایہہ علیحدہ ہی رہن دتا، ہن ہو گیا، جنا ایہدا اثر نکلنا سی نکل گیا اے پانی دا۔ تے ہن چینی پانی اے؟ ہاں جی، ہن چینی پان لگی آں۔ ویسے تے کالا نمک لیا کے دتے دا سی تسی، اوہ وی پاندی رہی آں میں۔ تے ہن تے ختم ہویا دا کالا نمک، اوہ وی ختم ہو گیا۔ ہاں جی۔ تے ہاں جی، کالا نمک پائی دا، لیا کے، چلو فیر تہانوں میں لیا داں گا۔ اور ایہہ چینی۔ بسم اللہ۔ کئی طریقے ہوندے نیں شربت بنان دے۔ تے بس ایہہ جلدی جلدی نال ایہہ طریقے نال استعمال کریے۔ باقی کئی ابال کے وی ایہناں دا نا کردے نیں، بناندے نیں۔ اسیں جلدی نال صبح صبح ہی، جلدی یار، اس توں بعد ناشتہ وی تیار کرنا۔ بچیاں دے رات دے چاول پکے ہوئے ہن۔ چاول تے آلو پکے ہن تے بچیاں دے چاول کھواتے ہوئے نیں۔ اوہدے نال شوروا بنایا دا سی، نال چاول پکائے سی تے بچے کھا کے چل گئے نیں۔ تے میں ہجے روٹی پکانی اے، ناشتہ وغیرہ ہجے نہیں کیتا میں۔ اینی زیادہ گرمی پے رہی اے تے میں، لوکی پانی اینا ٹھنڈا کر کے پیندے نیں، میں ٹھنڈا نہیں کر کے پیندی، میں برف توں بغیر ہی پانی پینا ہوندا اے۔ ٹھنڈا پانی مینوں ویسے وی سکھاندا نہیں تے نالے اسیں پیندے نہیں ہیگے، تاں سانوں عادت نہیں نا۔ کدے کدے اوہ ٹھنڈا کر لئی دا، برف لیا کے، کدے جو کدی کدی بچے ٹھنڈا کر لیا۔ ایہہ تے پانی ہور پا لواں میں۔ ہو گئے تیار؟ ہاں جی، تیار ہو گیا۔ نمک وی میں پا لیا۔ سفید نمک پا لیا ہن؟ ہاں جی۔ ماشاءاللہ، ایہہ کھٹا مٹھا پانی، ٹھنڈا پانی، تے اینا ٹھنڈا وی نہیں پانی۔ چلو، تیار ہو گیا جی۔ آ پیو تسی پانی، ماشاءاللہ، گلاس پا دتا میں۔ واہ جی، مزیدار ہے۔ بہت مزیدار پانی ہے۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ شربت پیاس لگی ہوئے، فیر وی ایہہ پی لئی دی اے۔ تو ویسے اپنی دوائی دے طور تے استعمال کری دا، اور گرمی گرمی ہے، فالتو میں کوک وغیرہ، سپرائٹ، ایہناں نالوں ایہہ پی لینے آں، اوہ اچھا ہے۔ ماشاءاللہ جی، ساڈے موسم بہت پیارا بنیا ہویا، بدل ہویا، ایس سائیڈ تے بدل بہت زیادہ، بارش والا بدل اور ہنیریاں نال، کیونکہ اج کل تہانوں پتہ ہنیریاں بہت زیادہ چلدیاں نیں۔ دیکھ سکدے موسم ویسے کل دا ہی خراب ہو رہیا ساڈے، کل راتی وی موسم خراب ہویا، پر بارش اتنی پئی ہیگی۔ پچھلے دو تن دن تے بہت زیادہ گرمی پئی ہے، چنگی مئی دی گرمی جیہنوں کہندے نیں، اوہ شروع ہو گئی سی۔ تو فیر موسم ٹھنڈا ہو گیا، اللہ دا شکر ہے کہ چلو اللہ پاک اپنی رحمت دیاں بارشاں کرم کرے۔ تو ہنیر بہت زیادہ، ہنیر نال نقصان وی ہوندا ہے، درخت ڈیہہ پیندے نیں، بجلی دیاں تاراں تے کھمبے ڈیہہ پیندے نیں۔ راتی کل وی کئی نقصان ہوئے نیں۔ ماشاءاللہ دیکھ سکدے ہو بارش ساڈے بہت تیزی نال۔ ایہہ کوئی سین ہے۔ اوہ گیٹ دے اگے مٹی پانی ہے، مٹی وی نہیں پائی اسی۔ تے اوہ پانی سارا اودھر نوں جمع ہوندا پیا، اکٹھا ہوندا پیا۔ مٹی پان پان کراں گے تے مٹی پاواں گا تے اچی کر کے مٹی پا لینی چاہیدی۔ مٹی تے پائی کوئی نہیں۔ تے ہن پانی سارا اوہ گیٹ تے اکٹھا ہو گیا۔ میں سارا پانی۔ اللہ پاک اپنا کرم فرمائے، اپنا فضل کرے۔ بھائیو، گیا ہاں میں اپنے شہر ٹاؤن رکشہ لے کے۔ تھوڑا جیہا رکشہ رکشہ چلایا پھیریا تے مینوں ڈاک خانے فون آیا، ڈاکیے دا، ڈاک خانے فون آیا، "موسیٰ صاحب، تہاڈا آیا پارسل، تو آ کے پارسل لے لو۔" ویسے مینوں پرسوں دا وی پتہ چلیا رہیا، مینوں میسج آ گیا، جنہاں نے گھلایا مینوں، اوہنے پارسل اک بھیجیا تے آنا تہانوں پہنچنا۔ اوہ فیر ڈاک خانے وی 2 دن بعد فون آیا، اوہ پارسل لے لو۔ تو پارسل لے کے آیا تے پارسل ہن بچے بے تاب ہوئے نیں۔ آہ ساڈا جی فیڈر وچ آیا یا ساڈا پتہ نہیں کی آیا۔ اک دفعہ ایہناں دے پارسل دے فیڈر وی آیا سی۔ تے عاصمہ ویہلی ہو گئی ہے۔ ہاں جی، میں ہن جھاڑو وغیرہ ایہہ کم کر کے ختم کر کے تے فارغ ہوئی ہاں جی۔ تو میں چلو کھولنے آں، کھول کے جناب ویکھنے آں کی ہے تے نال اپنا ولاگ بنانے آں، اپنے بھین بھراواں نوں دسنے آں کہ اک سسٹر نیں ساڈے بہاولپوروں۔ ہاں جی، باجی نیں میرے بڑے اچھے عادت دے نیں تے اوہناں نوں اللہ صحت تندرستی دے، اوہدے بچیاں نوں وی دے، اللہ ترقی دے۔ تے اوہناں نے بھیجیا سانوں گفٹ تے ہن کھولنے آں اسی، ویکھنے آں۔ ہاں جی۔ اپنے بھین بھراواں نوں وی دسنے آں۔ پارسل جناب، ویکھو غفران، ویکھو، ویکھو، اوئے، اوئے، اوئے۔ ایہہ جمع آیا نا، ہتھ مار مار ویکھن ڈئے، ہتھ مار وی وچ کی ہے۔ کیونکہ ایہدا ہتھ، اوئے، ہن ویکھن ڈئے کی۔ بس اوہناں نوں کوئی دیکھن دی آ بھئی ہے کی چیز آ، ہن ویکھ کے فیر تھوڑا سکون ہو جانا بچیاں نوں۔ آہ، تے میں اوہنوں کہندا میں ٹھہر جاؤ، رک جاؤ۔ تے چلو کھولنے آں، دیکھنے آں، بھلا ساڈا میرا آپ۔ ایسے نہیں کردے، اودھر بیٹھو۔ وڈیاں نے آنا، وڈیاں کہنا، "مما جی، تسی کھول لیا، سانوں دسیا نہیں۔" ہاں جی، اوہناں نے وی آ جانا ویسے سکولوں، آن والے نیں اوہ وی۔ آہو۔ تے کوئی نہیں، اوہ وی دیکھ لین گے وڈے وی۔ اسی کھولنے آں، ویکھنے آں۔ چلو، ویڈیو ویکھ لین گے اوہ۔ تے میں غفران۔ بسم اللہ۔ کوئی نہیں، لگ گیا۔ بہہ جا، بہہ جا، بہہ جا، بہہ جا، توں بہہ جا، بہہ جا، وچارے پچھے کن ہون ڈئے نیں۔ لکا رہی ہاں۔ بہت شکریہ، بہت مہربانی جنہاں بھیجدے نیں۔ تو محبت اوہناں دی۔ ہاں جی۔ پچھے۔ ہاں۔ میرا بیگ۔ ہاں۔ اور فاطمہ، یہ کیا ہے؟ میرا بیگ۔ تیرا بیگ؟ لانے دا۔ اے ماشاءاللہ۔ بسم اللہ۔ اچھا، ہاں، دسترخوان۔ ہاں، دسترخوان۔ میں کہیا دسترخوان وی آ گیا نا، بیڈ تے بہہ کے روٹی کھاندے چٹائی تے بہہ کے۔ ہاں جی۔ اے لو۔ ایہہ تھلے لگا۔ ماشاءاللہ جی۔ آ میرے کپڑے آ۔ ہاں، یہ کیا ہے؟ ٹھہرو، ٹھہرو۔ یہ کیپ ہے بھائیوں والی۔ میری آ۔ جو رکھو، رکھو ہلے۔ او پتہ نہیں ہلے۔ میرے۔ یار، ہاں جی، ایہہ شرٹ ہے۔ شرٹ ہے، ہاں جی، کوئی وی پا لے گا، غفران پا لے گا، ضامن پا لے گا۔ ضامن تے اوہ کمیل دے آنی ہے، غفران۔ سوٹ۔ میری، میری آ دیدی۔ ہاں، ایہہ تیری مما والا۔ اوئے۔ ہاں۔ ایہہ بچیاں دی۔ ہاں۔ اور میں بسم اللہ۔ ہاں، یہ بھی سوٹ ہے جی۔ یہ بھی سوٹ ہے۔ ہاں۔ چلو، پان والے ہوندے نا۔ جے پان والے ہوندے آ، فیر اوہ کہندے آ باجی۔ جیہڑے پان والے ہوندے آ گرمیاں چ فیر۔ آہو، گرمیاں چ۔ ہاں، ایہہ ڈیزائن۔ ہاں۔ ٹھیک ہے ڈیزائن، ٹھیک ہے جی۔ ہاں۔ بس یار، بچیاں نے کی مت مار لیا وا ہر۔ چیز ہے، اچھا۔ ہاں، ایہہ سیرپ ہے۔ سیرپ۔ سیرپ ہے یا کچھ ہے، ویکھنی آں ہن۔ سیرپ ہے کوئی۔ ایہہ وی ہے۔ تیرے میدے مودے دا اوہ حساب کتاب ہے۔ ہاں۔ ایہہ وی نال دا ہی ہے۔ ہاں جی۔ دو بھیجیا۔ ہاں۔ ایہہ، ہاں، سیرپ، کی لکھیا ہے؟ ٹھہرو، یہ نہیں دکھانے والے، یہ دکھاتی ہوں، ٹھہرو۔ ہاں، یہ کیا ہے؟ یہ ہر فاطمہ کے نہیں ہے۔ یہ ٹاپس ماما کے ہے، یہ دیکھو کانٹے۔ ہاں۔ تیرے ہے۔ یہ ٹھیک ہے سوہنے نے۔ ہاں جی۔ صحیح ہے، ماشاءاللہ، بہت کچھ سوہنا ہے سب کچھ۔ ایہہ وی کپڑے ہی لگ رہے نا مینوں۔ ہاں جی۔ اچھا، جانی ہے۔ ہاں جی۔ ایہہ وی سوٹ ہی لگدا ہے ماشاءاللہ۔ ہاں۔ ہاں۔ ہاں جی، ایہہ وی صحیح ہے ڈیزائن اوہ تے۔ ہاں جی۔ ہاں، سوہنا ماشاءاللہ وی ڈیزائن ہویا۔ عاصمہ دے کڑیاں کڑیاں دے سوٹ نیں۔ صحیح، ہاں، میں پہلے بڈھی زیادہ ہوئی ہاں، کڑی بنا کے۔ ریڈی میڈ، میں اوہدا ڈیزائن بنایا سارے۔ ایہہ دیکھاں کہ ایہہ پجامہ، پجامے دا ڈیزائن بنایا۔ پجامہ ہے۔ ماشاءاللہ جی، بڑا خوبصورت لگدا پیا۔ پجامہ نال۔ تے ایہہ جی شرٹ ہے۔ ہاں جی۔ سوہنا ہے ماشاءاللہ۔ بہت کچھ، سارا کچھ ہی سوہنا ہے۔ ہاں جی، کپڑے سوٹ۔ ہاں جی، سوٹ۔ آہ سوٹ پئے نا، ہاں۔ جو بھی گفٹ ہے۔ ہاں جی۔ چھوٹا ہے، بڑا۔ ہاں، سوٹ آ باجی نے گھلایا تے، ایہہ وی بڑی گل ہے، سوٹ اج کل کیہڑا کپڑا لے جاندا، بنا دیندا پیا۔ ہاں جی، لیا وی جاندا، بنایا جاندا تے بہت شکریہ۔ تے اوہ ساڈے بچیاں دا، مینوں تاں بچیاں دی کھپ پے جاندی ہے، پتہ نہیں کی کی پھل پھل لائی جاندے، کتھے کتھے لے گئے نیں کھچ کے۔ ہاں، بچے بس کھچ کے لے جاندے نیں، کوئی چیز میری ہے، کوئی میری ہے۔ ایسے طرح ہی کردے پئے نیں۔ چلو ہن ایہہ سمیٹ رہے آں کپڑے وغیرہ اتھوں۔ تے ہن دوپہر دا وی ٹائم ہو گیا، بچے سکولوں آن والے نیں۔ ہاں جی۔ ہن اوہناں دا فیر کھانے دا کچھ کرنا ہے، اوہناں نے دوپہر نوں آ کے فیر روٹی وغیرہ منگنی ہے۔ ہاں۔ تے ہن اوہناں دے فیر روٹی راٹی دا کرنے آں سمیٹ کے کھلارا۔ ٹھیک ہے جی، سارا دن کرو، نہیں نکیاں نے اوہ کھچ کھچ کے لے آنا دودھ۔ ہاں، نکیاں نے لے آنا کھچ کھچ کے ہور۔ ہاں، اوہ غفران نے پا لیا نا، یہ دیکھو۔ تے ضامن بھائی نے آ کے کہنا میری ہے۔ ہاں، ضامن نے کہنا میری ہے واقعی۔ ہاں۔ پہلے وی ہے ٹوپیاں بچیاں دیاں۔ ٹوپیاں پہلے وی ہے پئیاں بچیاں دیاں۔ ایسے طرح ہی کردے نیں، ہاں، دیکھ کے۔ ہاں۔ ماما دی نہیں ہے۔ ماما دی نہیں ہے، کس کی ہے؟ میری۔ تیری ہے؟ اے بابا ماں نوں پچھدی پئی، تنگ کری پئی، میری ہے ماما، میری ہے۔ او تیرے کتھے پانے آ؟ ایہہ کن بنائے دے نیں تیرے۔ ایہہ والے چھوٹے چھوٹے جدوں پانے سی، ایہہ کن بنان والے نا، اوہ نہیں بنائے۔ ماما، میں پھر پاؤ۔ ہاں۔ اچھا، پا لاں گے، پا لاں گے تیرے، رکھ دے، تیرے آن گے نا اتھے۔ کناں چ پانے نیں ایہہ۔ تے ماما میرے پاؤ۔ ہاں، ماما میرے پاؤ، چلو۔